اکبر بادشاہ جنہیں دین متینہ ٹکر لئی تے مجدد پاک نے رب دی بارگاہ عرض کیتا مولا وہ تے مر گیا نا ہن تے میں دیکھنا چاہنا کہ وہ کیندا ہے انہوں تو کتھے سٹیا ہے کیڑے طبقے میں سٹیا مولا مینوں دکھا تے اللہ پاک نے خواب اندر مجدد پاک نو ایک اگ دا صندوق وکھایا تے آپ نے جدو صندوق آپ دے سامنے کھلیا تے آپ نے نا ایک اگ دا چوہا صندوق دے وچ دوڑدا ویکھیا تے آپ نے عرض کیتا مولا اے کون ہے فرمایا اکبر بادشاہی جڑا میرے دین نو بدلدا سی تے اونے نواں دین بنایا پتہ چلیا اے مجدد پاک دی کرامت تے آپ نے اللہ دی بارگاہ وچوں عرض کیتا مولا جیڑا تیرے دین دے نال ٹکر لوے اوندا حال دیکھنا چاہنا تے جیڑا اج جنس پرستی نو سامنے لے کے لڑکیاں دی لڑکیاں نال تے مرداں دی مرداں نال شادی کروا کے دین نال ٹکر لا کے تے آج دے دور دین دی دنیا ہو جاوے سارے اللہ پاک انہاں نو کتنا ذلیل و رسوا کرے اے بھی دین نو بدلیا جا رہا ہے اے بھی دین نو بدلیا جا رہا ہے تے سیرت مصطفیٰ نو بدلتے نہیں سکتا نبی پاک دی سیرت نو لیکن عوام دا ذہن خراب کیتا جا رہا ہے کہ اسی نبی پاک دی سیرت وچ غلام بن بیٹھے ہیں اس تو وڈی غلامی کی ہے یار نبی پاک علیہ السلام دا غلام ہونا ہاں جی سبحان اللہ ویسے بندی ہے 1,24,000 انبیاء کرام علیہ السلام نو رب نے مبعوث فرمایا تے 1,24,000 نبیاں وچوں 12 نبیاں نے عرض کیتا مولا نبوت لیلا ساڈے کولوں سانو اپنے آخری نبی دا امتی بنا کیڈا بڑا اعزاز ہے تے اے بندہ کہے آ کے کہ میں اس سیرت تو غلامی تو تانوں آزاد کرنا چاہنا تے پتہ نہیں کیدا غلام بنانا چاہنا ہے اسی تیرے نال نہیں رلدے اسی تے نبی پاک دے غلام بننا چاہنے میں کیا مسجد اقصی وچ سارے نبی سامنے جلوہ کر رہے تے حضور ممبر تے بیٹھے نے تے یوسف علیہ السلام نے جدو حضور نو ویکھیا تے ویکھدے ہی رہ گئے حضور دی اکھاں ویکھیاں حضور دے لب ویکھے تے گویا سارے نبی نال بیٹھے سن دائیں بائیں تے انج ہاتھ لا کے کہندے نے بابا حضرت یعقوب علیہ السلام نو کہندے ابا جان سونا تے میں بھی سا ایتھے تے اخیر ہی ہوئی بھائی اب ویکھو نا حضور دی لب کیڑے سونے ادھر ہاتھ مار کے داؤد علیہ السلام نو ویکھو سونا تے میں بھی سا اکھاں دی دلچسپی آ گئی دوجے نبی نو لا کے نہ پاؤنی کہنا حضور سونا تے میں بھی سا میرے تے حسن دے چرچے میں گلیاں میں مالیاں میں بڑا سونا سا رب نے بڑا حسن دیتا سی آئی یعقوب اسحاق علیہ السلام بابا ابراہیم دیکھو نا ایتھے حسن دا کمال نہیں ہویا جدو یہ گلاں ہوئیاں ایس نبی دا غلام اسی ہے رب نے بغیر منگے غلامی عطا کی تھی تے میاں صاحب دا شعر ہے نا ایتھے کیڑا جیڑی مہندی جیندا اس سے عقیدہ ہے او واضح سبحان اللہ کہے اے اونچا سانی کہیں سبحان اللہ کیونکہ ساڈا تعلق کسے نال نہیں ہے ساڈا تعلق اعلیٰ حضرت نالے مجدد پاک نال ساڈا تعلق ہے داتاری حجویری نالے ساڈا تعلق علامہ اقبال رحمۃ اللہ علیہ نالے ساڈا تعلق صحابہ نالے ساڈا تعلق اہل بیت نالے میاں صاحب رحمۃ اللہ علیہ فرماتے نے جیڑی مہندی رنگ نہ دے وے رنگ کوئی نہیں دی کدی یوٹن رہتی پئیے کدی قادیانیاں کل جاگی پئیے کدی کسی میں حیا کل جاگی پئیے سامنے مہندی نہیں چاہیے میاں صاحب کہتے نے جیڑی مہندی اور رنگ نہ دے لے قادیانی نال پیار پیا کرتا ہے کوئی موٹی دی چولی بیٹھا ہے کوئی امریکہ دی
ساڈا تعلق تے ہونے نال ہے جڑا محمد دی باغ بیٹھا الحمدللہ ساڈا تعلق ہونا نال ہے جن اج بھی نبی پاک دی شریعت نے اے فالو کیتا ہے تعلق جدوں بھی رکھیا نبی پاک دی سیرت نال رکھیا ہے اس واسطے ساڈا تعلق نبی دے غلاماں نال نبی دے غداراں نال کوئی نہیں